مدینے ورگی فضا نہ ملسی. محبت سے کہیں سبحان اللہ. جہان سارا تو پھر لے بھاویں، جہان سارا تو پھر لے بھاویں، مدینے ورگی فضا نہ ملسی. اور ختم نبوت کے پروانوں توجہ کیجئے گا، یہ رد قادیانیت ہے جو شعر پیش کر رہا ہوں میں. حضور دے در جیا کوئی در، حضور دے در جیا کوئی در، کدے تینو دوسرا نہ ملسی. جہان سارا تو پھر لے بھاویں، مدینے ورگی فضا نہ ملسی. اور عاشقوں اے پھولتے کلیاں بہن سونے، تے چند فلک دا بکھیرے سونا. اے پھولتے کلیاں بہن سونے، تے چند فلک دا بکھیرے سونا. تو سارے سونے اکٹھے کر لے، تو سارے سونے اکٹھے کر لے، حضور ورگی ادا نہ ملسی. تو سارے سونے اکٹھے کر لے، تو سارے سونے اکٹھے کر لے، حضور ورگی ادا نہ ملسی. جہان سارا. اور اہل بیت کے دیوانوں بہت ہی خوبصورت شعر آپ کے لیے پیش کر رہا ہوں. وہ لوگ جو یہ کہتے ہیں کیوں جی اے اہل بیت رو نہیں مندے، میں ان کو دعوت فکر دیتا ہوں. میں یہ کہتا ہوں جتنا علماء حق کا علماء دیوبند اہل بیت کو مانتے ہیں، کوئی مانتا نہیں. کہہ دیجئے الحمدللہ. شاعر لکھتا ہے خدا جے دیوے توفیق بندیا، جہان سارا تو پھر لے جا کے. اہل بیت کے دیوانوں خدا جے دیوے توفیق بندیا، جہان سارا تو پھر لے جا کے. ہزارہ قاری قرآن دے مصر، ہزارہ قاری قرآن دے مصر، تے قاری کربلا نہ ملسی. ہزارہ قاری قرآن دے مصر، تے قاری کربلا نہ ملسی. جہان سارا. اور صحابہ کے دیوانوں اے بغض چھڑ دے تے کینہ چھڑ دے، صحابہ دا لڑ پکڑ لے چلیا. اے بغض چھڑ دے تے کینہ چھڑ دے، صحابہ دا لڑ پکڑ لے چلیا. صحابہ دا لڑ جے تو چھوڑے سے، صحابہ دا لڑ جے تو چھوڑے سے، نبی دے در دا پتہ نہ
مل سی جہان سارا. اور مقترز ہے نبی دی کر لے تو بات حاکم، نبی دی پڑھ لے تو بات حاکم، نبی دی کر لے تو بات حاکم، نبی دی پڑھ لے تو بات حاکم. او دن حشر دے سنا دا صدقہ، او دن حشر دے سنا دا صدقہ، کوئی بھی تینو سزا نہ مل سی جہان سارا. تو پھر لے بھاویں جہان سارا، تو پھر لے بندیاں مدینے ورگی فضا نہ مل سی. حضور دے در جیا کوئی در کدے تینو دوسرا نہ مل